نظم دا عنوان باقر سنائے میری ہے نظم دا عنوان باقر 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 صبر تے علم دا قرآن باقر صبر تے علم دا قرآن باقر ہاں تجھے حیدری تے علم دا قرآن باقر صبر تے صبر بابا جی مدعو یہ ترے مصرے بس صبر تے علم دا قرآن اللہ دنائی میں میرے بدری کے صبر تے علم دا قرآن باقر صبر دے نال باطل کو مٹایا صبر دے نال باطل کو مٹایا صبر دے نال باطل کو مٹایا تے حق دی جیت دا اعلان باقر حق دے جیت دا اعلان باقر حق دے جیت دا اعلان باقر نبی دے وانگ ہے سارا محمد نبی دے وانگ ہے سارا محمد نبی دے وانگ ہے سارا محمد علی دے وانگ کل ایمان باقر آکھنا نہیں ٹلیندہ ول سنوا دینا نبی دے وانگ ہے سارا محمد نبی دے وانگ ہے سارا محمد علی دے وانگ کل ایمان باقر علی دے وانگ کل ایمان باقر تیرا بابا جو زین العابدین تیرا بابا جو زین یا علی شیر سنے تیرا بابا جو زین العابدین تیرے بابے تمہیں قربان باقر تیرے زندگی ہوئے حیدری نعرے حیدری تیرے بابے تمہیں قربان باقر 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 حسن نانا ہوئے شبیر دادا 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 علی دے پتران دی ہے شان باقر جڑے بانی مجلس ہو اتھا ہے ذکر آج پنج میں سخیدہ اتھا ہے ذکر آج پنج میں سخیدہ اتھا ہے ذکر آج پنج میں سخیدہ اتھا سادہ ہے آج مہمان باقر بڑی مہربانی اتھا ہے ذکر آج پنج میں سخیدہ اتھا ہے ذکر آج پنج میں سخیدہ اتھا ساڈا ہے آج مہمان باقر اتھا ساڈا ہے آج مہمان باقر